إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لائق سخت کریم حضرات علماء کرام سامعین گرامی قدر قابل قدر بزرگوں
عزیز بھائیوں، مسلمان دوستوں، آج دی اس تقریب، اس جلسے، اس کانفرنس دی غرض و غایت حضرت مولانا غلام فرید صاحب زیدہ مجد انہاں بیان فرمائیے وقت بھی بڑا مختصر جیا، مولانا عطا اللہ بندیالوی صاحب مدظلہ العالی ناسازی تباہ دی وجہ تو کر کے وہ جلدی جانا چاہتے ہیں۔ میں انتہائی اختصار نال تساں بزرگاں اور بھائیاں دی خدمت ایک گزارش کرنا چاہتا ہوں کہ دن قیامت میں ایمان اور عقیدے تو بعد جس چیز دے بارے اساں ساریاں کولو پوچھ ہونی ہے، حساب ہونا ہے، سوال ہونا ہے، وہ چیز ہے نماز۔ اندازہ لا کہ عبادات روزہ، حج، زکوٰۃ، انہاں تو ایک چیز عبادات دے اندر اے ہو جائیے کہ جس نوں ام العبادات آکھیا گیا ہے۔ ساریاں عبادتاں دی مڈھ بنیاد تے ماں، اور اے ہو جئی عبادت ہے جیڑی عبادت تقریباً ہر پیغمبر دی امت وچ رہی، انہاں دی امت نوں بھی اے عبادت اللہ نے نصیب فرمائی۔ اس امت نوں بھی اللہ نے اے عبادت عطا فرمائی ہے۔
اس عبادت دی اہمیت دا اندازہ تساں اس گل تو لاؤ کہ اللہ رب العزت نے جدو روزہ فرض کیتا تو او زمین تے فرض کیتا، حج فرض کیتا تو زمین تے فرض کیتا، زکات فرض کیتی تو زمین تے کیتی، تے جدو نمبر نماز دا آیا اس دی فرضیت واسطے اللہ نے میرے نبی نو فرش تو اٹھایا تے عرش تے بلایا۔ کتنی اہمیت ہے اس عبادت دی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے معراج تے بلایا، اور جدو واپس آمن لگے تا رب ذوالجلال نے آپ صلی اللہ علیہ وسلم دی امت واسطے تحفے دے کے بھیجے۔ ایک تحفہ ہے سورۃ بقرہ کی آخری آیات، اور ان آیات علماء تشریف فرماون ایک بڑا رنگ ہے، بڑا کیف ہے، وہ کیف ہے کہ اس ذات اقدس کا کتنا عظیم کرم ہے کہ اسی سارے اس دے درد سوالیاں مانگا تا اس دے درد، بندہ دنیا تے بھی سائل بن کے کسی دے دروازے تے بہندا، لیکن ایہو جہی ذات ہے کہ اپنے دروازے تے آمن والے سائل نو اپنے کولو منگن دا طریقہ بھی آپ دسے۔ تساں میرے دروازے تے آؤ، تساں سائل بنو، مانگت بن کے آؤ، منگنا کنے وے؟ ایک کوئی دنیا دا تاجر، کوئی دنیا دا سیٹھ، کوئی دنیا دا وڈیرا وہ نہیں دسیندا ہند منگیو۔ اللہ دی ذات آدی میںڈے دروازے تے آؤ تے منگو انج جن میں تساں طریقہ پہ دسے۔ ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت أنت مولانا۔ کئی بھائی ہوتے ہیں نا وہ دن عام کرو مولا علی مولا علی، اللہ دا تسی سارے آکھو انتا مولانا، ذرا پلے آکھو مت سن گنسنے کوئی انتا انتا فانصرنا علی القوم الکافرین۔ اے اللہ طریقہ دس دیتا، مینڈے کولو منگنا نا
اس انداز وچ منگو دعا تحفہ پروردگار عالم نے نبی اکرم سارے برابر اچا پڑھو صلی اللہ علیہ وسلم نو کے دتا فرمایا ویندے پے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم واپس اے تحفہ بھی دے کے پہ مجھے نا تہاڈی امت دا جیڑا بندہ مشرک نہ ہو سی میں اس کی بخشش کر دوں جیڑا کہ نہ ہو سی مشرک نہ ہو سی میں اس کو کے کر دے سا معاف کر دے سا بخشش کر دے سا تے وطریہ تحفہ میرے اللہ نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دتا میں تہاڈی امت واسطے تحفہ دیندا پیاں 50 نمازاں کتنیاں 50 نمازاں دا تحفہ گن ونجو وقت آپ سزم آندے پہن رائے تے موسیٰ علیہ نبینا علیہ السلام نال ملاقات ہوئی حضرت موسیٰ علیہ السلام پوچھے آپ نے دسا امت واسطے 50 نمازاں ملیاں حضرت موسیٰ علیہ السلام فرمایا ایک باری بات بنجو انہا 50 کوئی نہ لے پڑے بات گئے 5 گھٹ گئیاں وقت آئے موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی انہا 45 بھی کوئی نہیں پڑھنیاں وقت بنجو آئے گئے اتھے وقت کئی لوگ ہوندے حاشیے چڑھامن والے اپنے غلط عقائد تے نظریات لوگاں وچ رائج کرن والے موسیٰ علیہ السلام عالم الغیب ہے انہن پتہ ہائی انہا 50 کوئی نہیں پڑھنیاں میرا بھائی عالم الغیب ہونا اے خاصہ صرف کس دا ہے اللہ دا نام پلے گنو آہستہ گنو اللہ دا نام مطا ٹینٹ تو باہر آواز لگی بندے اے عالم الغیب ہونا اے خاصہ کس دا ہے ذرا اچھا آکھو اے خاصہ صرف اللہ دا ہے حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے اے جڑی گل کیتی ہے کہ بنجو نہ نہیں پڑھ سکنیاں حضرت نے اپنی قوم تے تجربہ کیتی بیٹھے بنی اسرائیل تے من تے سلوے کھاون والی قوم تے تجربہ کیتی بیٹھے اس تجربے دی بنیاد تے حضرت نے فرمایا بنجو اللہ دے دربار عالی وچ پیش ہوو تے درخواست پیش کرو کریں دیاں کتنیاں رہ گئیاں جی 5 ایک کوئی بہت سیانا بندہ یا سیانے تو جان دے ہو نا ماشاءاللہ میں آنکھ دنا بھائی سیانے کے جے ہو دے بہت سیانے ایو جے بھی ہو دے کہ شہر تے پنڈ تے دیہات تے بہت سیانا بندہ اس پوری برادری علاقے چاہی بہت سیانا اس شہر دے بندہ کھجور دے درخت چڑھ گیا تے اس کو لکھا نہ منجے ان گئے سیانے کو سیانیاں بندہ اتے پھس گیا لاندہ نہیں پیا کے کریے اس کا رسے گھناؤ ان رسے گھنائے اکہ اتائے سکتے اس کو رسہ نپے اس رسہ نپا اس کو منجج پا اس منجج پایا تے گرائیں آلے آہدہ تھلائیں زور نال چھکو ہے انہاں جے چھکا تے او زمین تے آیا تے ڈھٹھا تے سر پھٹا تے انا للہ و انا الیہ وہ شہر دے لوگ گئے سیانیاں عید کے بن گیا اس آقا شودے دی اپنی قسمت ورنہ حص تو پہلے میں کتنے بندے کھوئے چو انیان کٹھے ہیں سمجھو کہ کوئی نہیں
سیانا ہے کہ یار اے جے بہوں بدے وہ آکھن لگا کتنا چنگا ہو گیا ایک باری اللہ دے نبی وقت لگ گئے ہو گئے ہر پھیرے کتنیاں معاف پیاں تھی کتنیاں تو اس سیانا پیدا ایک باری کدے وقت لگے گئے ہو منا آتا اس سیانے نہیں پتہ یا نا کہ کتنی اہمیت دی حامل عبادت ہے قرۃ عینی فی الصلاۃ فرمایا لوگوں میرے اکھاں دی ٹھنڈک نماز ہے اور کدیں چاکھیا الصلاۃ معراج المومنین نماز مومن دی کیوے اے مومن دی کیوے معراج اس بیچارے نو نہیں پتہ ہے کہ کتنی عظیم چیز ہے نماز بہرحال کتنی رہ گئیں پانچ موسیٰ علیہ السلام نے فرمایا ایک باری بات بنجو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا موسیٰ ہر باری پانچ پہیاں گھٹ دیاں جے میں بات گیا ہوں تو میری امت تا اس تو محروم رہنے سی کتنیاں پہلے آئیاں پنجا کتنی رہ گئیں پانچ توجہ کرائے آپ صلی اللہ علیہ وسلم ایک 45 معاف ہو گئیاں مڑن لگے پروردگار عالم نے فرمایا میرے پیغمبر بہندے پیو لا تبدیل لکلمات اللہ میں اپنی گلاں آپ کدے نہیں بدلیاں ہور تک اینڈی حیثیت ہی کوئی نہیں کہ میریاں گلاں نو بدل دے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں بنجو تہاڈی امت پانچ پڑسی مینڈی گل کوئی نہیں بدلی تساں پانچ پڑھو مینڈی گل اوہ پنجا لیے او پڑسن پانچ تے اجر میں کتنیاں دا دیساں لا تبدیل لکلمات اللہ اپنی بولی چاہداں میرا رب پیا فرمائندا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو میرے محبوب گل تساں دے پاسوں بدلیے میرے پاسوں گل کوئی نہیں تساں پانچ پرسو میں ثواب کتنے دا دیساں 50 دا دیساں مسلمانوں اتنی اہمیت دی حامل چیز ہے اتنی اہمیت دی حامل اے اللہ دی طرفوں عطا کرتا ایک تحفہ اس امت واسطے دے تے تحفیاں نو بندہ ضائع نہیں کریندا اگر دنیا دا کوئی بندہ وڈیرا تو ہن کوئی شیٹ چا دیندا شوکیساں وچ سنبھال کے رکھیندے ہو کوئی سرٹیفکیٹ چا دیندا وے فریم کرا کے بیٹھکاں وچ لیندے ہو بڑی سنبھال کریندے ہو اس دی مسلمانوں انہاں تحفیاں نو تا سنبھال کے رکھیندے ہو تے میرے اللہ دا دتا ہویا تحفہ یک لحظے دے اندر معمولی جے کام دے اندر غفلت تے سستی دے نال اللہ دا دتا ہویا تحفہ اس دی پرواہ کوئی نہ کریندے ایک نہیں کئی زندگی دیاں ٹر ویندیاں نے کئی تے جے ہوندے نہ نیتی نہ قضا کیتی پتہ ہی کوئی نہیں ہوندا اے بھی اللہ دی طرف کوئی فریضہ آیا کھلوتا مسلمانوں توجہ کرائے جنتی جنت وچ گئے سن تے جہنمی جہنم وچ اللہ اساں سارے انو جہنم تو بچائے تے اپنے فضل تے کرم تے رحمت واسعہ دے نال بغیر حساب کتاب دے جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے
اے ان اتے پہ ہوئے طبقے نو اے جنت والے پوچھتے پے نے فی جناتی یتسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین جنتی جہنمیاں کو لپے پوچھ دینے ما سلککم فی سقر او یارو کی بن گیا تو سجدے نال کیڑی وجہ بن گئی ہے کس چیز دی بنیاد دی وجہ تو کر کے تسائے سقر جہنم دی کو بات دیئے اس وادی دے اندر او پے ہوئے سن او پوچھ دے پین کیڑی گلو اس علاقے چاہے ہو اے جہنم رسید کیوں کر دیتے گئے ہو کہ وجہ بن گئی تہاڈے خلاف فرد جرم کیڑی آیت کی گئی ہے کس جرم دی پاداش جتھے آئے ہو اگلے جواب پہ دے دن ساڑھے ذمہ اج 4 فرد جرم آئے ہو یعنی انہاں پہلا فرد جرمان دے وچوں پہلی فرد جرم دیوے لم نک من المصلین دو احتمال علماء نے لکھے نے وہ فرمائے نے ایک احتمال تیوے کہ وہ سرے تو نماز دا قائلی کوئی نہیں ہے دو احتمال ہیوے قائل دا ایا پر نماز پڑھتا نہیں آیا وَلَمْ نَكُ مِنَ الْمُصَلِّينَ نماز نہ پڑھنے دی وجہ تو کر کے جہنم رسید کر دیتے گئے اور مسلمانوں وہ جہنم کوئی ایو جئی شے نہیں کہ بندہ بے پرواہی نال سن کے اتنا تھی بنجے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے بارے جاندا ہے آپ جڑا بڑھاپے دے آثار دے تاری ہومن لگ پے تے صحابی آکھدا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم بڑھاپا من لگ پے آپ نے فرمایا اے ہننا سورت نے میں بڈھا کر دیتا ہے سورتوں کے اندر قیامت دے تذکرے نے اور جہنم دے تذکرے نے اس وچ کیو سی کہ ہو جا علاقہ ہو سی اللہ سارے نو پناہ عطا فرمائے اس دے کولو اس تو اندازہ لا کے نو مسلمانوں او کیڑی سخت جگہ ہو سی حدیث مبارکہ دا مفہوم ہے بندہ آیا ویسی اس بندے نو دنیا دی زندگی دے اندر اس بندے نے نعمتاں ویکھیاں ہو سن کدے اس دنیا دی زندگی چ دکھ نہ ویکھیا ہو سی سکھ دی زندگی کڈ کے گیا ہے رمن واسطے محل دے کوٹھیاں عیش و نشاط دا سامان آیا نوکر تے چاکر دی گھر دے اندر ہے دولت دی ریل پہل بھی ہے اس کو کوئی پریشانی دنیا دی زندگی وچ نہیں آئی ساری زندگی جڑا عیش تے نشاط دی زندگی کڈ کے گیا اللہ تبارک و تعالی فرشتیاں نو آکسن جہنم وچ نہیں جہنم تو کئی میل دورو اس خالی اتھو پھرا کے گھننا ہو اس پھرا کے جانے سن خالی جہنم تو بہت دور ہو سی بعض علماء لکھے دن 500 سال کے فاصلے کے دور ہو سی اتنے دوروں گزر کے اللہ کے دربار پیش کیتا ویسی اللہ پاک اس کو لو پوچھ سن اور 10 دنیا دی زندگی جی کوئی نعمت ملی ہے یا کہ نہیں وہ بندہ خالی ہو اس پاسوں پھر کے آیا کہ آکسی میں تا دنیا میں کوئی نعمت دیکھی کوئی نہیں اندر نہیں گیا جے بار بار بتا قالوا لم نك من المصلين کدیں اللہ پاک فرمائے دن اقم الصلاۃ ولا تكونوا من المشركين نماز قائم کرو مشرک نہ بنو کے مطلب ہے اللہ پاک دا قرآن دسنا ہے چاہتا مومن تے بے نمازی اتدل تعجب والی گل ہے بندہ مسلمان بھی ہوئے تے
تے بے نمازی بھی ہوے مومن بھی ہوے تے بے نماز بھی ہوے نہیں ہو سکتا جنہیں سید عطاءاللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرماندے ہوندے ہیں ہاں جی وقت عجیب آ گیا ہے عجیب دور تو پہ گزر دیا کہ اس دور کے اندر تقسیم ہو گئی ہے مسلمان نمازی تے مسلمان غیر نمازی مسلمان داڑھی والا تے مسلمان بے داڑھی والا ورنہ مسلمانوں ایک تصور بھی نہیں ہو سکتا کہ بندہ مسلمان ہوئے تے بے نماز ہوئے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی حیات طیبہ دا مطالعہ کرو حیات الصحابہ دا مطالعہ کرو کہیں دیکھو تصور بھی کوئی نہیں اگر کہ بندے کو کسی شرعی عذر دی وجہ تو کر کے نماز رہ گئی ہے تیرے دست میں اج کل کے لی فون کی تھی بندے اساں تعزیت دے ویلے ہوندے ہاں صحابہ وچوں کئے بندے کو لوگ کئے شرعی عذر دی وجہ تو کر کے نماز رہ بندیا تب یہ صحابہ اس دے گھر تعزیت واسطے ویندے ہوندے یار بڑا دکھ ہویا کہ تیری عذر دی وجہ تو کر کے کیڑی شہر سڈے کول بھی نہ رواج کیوں بھرامو مومن بھی ہاں موحد بھی ہاں مسلمان بھی ہاں اسڑ تو بڑا مسلمان بھی کوئی نہیں تے 24 گھنٹے ایاک نعبد و ایاک نستعین تے بھرندی کرے دے پیاں تے پتہ کوئی نہیں نماز پڑھنی کندی میں ساڑھے اسلاف شخصیت گزری مولانا رشید احمد گنگوہی رحمت اللہ وہ ایک دن صبح دا وقت مسیح وچ آئے جماعت دا وقت نکل گیا تے زاروں قطار روندے پہ طالب علم نے پوچھا حضرت خیریت ہے کہ مسئلہ بن گیا وہ پریشانی ہے فرمان لگے رات میرے بیٹے دا انتقال ہو گیا میں اس نے کفن وچ مصروف رہا صبح دا وقت آئی بس اس دے کفن وچ مصروفیت تے غسل دی مصروفیت دی وجہ تو کر کے آج زندگی وچ میری پہلی نماز تکبیر اولا تو رہ گئی مسلمانوں تسی تے میں اپنے گریبان وچ منہ پواں روزیاں دا مہینہ لگا ساڑیاں تھریشراں ساڑیاں نمازاں بھی گن گئی کنکاں دے کپ نماز گن گئے تے پرواہ تک نہیں تو تک نہیں ریگی میں نے چھوٹے سر تے اسماعیل علیہ السلام کا ذکر قرآن کی وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ اللہ دے پیغمبر دا ذکر پہ ہوندا تے فرمایا کان یامر اہلہ بالصلاۃ بل اللہ حکم دیتا قرآن وامر اہلک بالصلاۃ واصطبر علیہا لا نسألک رزقا نحن نرزقک والعاقبۃ للتقوی وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اللہ پاک فرمائے دیں
اپنے اہل نو بھی حکم دیتا کرو نماز پڑھن دا کیڑی شے دا نماز دا جن اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون او ایمان والو انفسکم واہلیکم نارا اپنے آپ نو بھی تے اپنے گھر آلیاں نو بھی جہنم دی اگ تو بچاؤ وقودها الناس والحجارہ اے دنیا دی اگ تے لکڑیاں نال بلیندے ہو ککھاں دے نال بلیندے ہو اللہ پاک فرمائے او جڑی جہنم تو اگ بچن تو میں پیا تانوں حکم دیتا وا اس جہنم دی اگ دا پالن لکڑیاں تے ککھ نہ ہو سنے وقودها الناس والحجارہ اس دا پالن بندے تے پتھر ہو سن نال اس بکھایا ویسی تے ابھاریا ویسی مسلمانوں رب ذوالجلال نے اتھے فرمایا اپنے آپ نو بھی بچاؤ تے اپنے گھر والیاں نو بھی اہل نو بھی بچیاں نو بھی جی بہناں نو بھی گھر وچ بیویاں نے انہاں نے انہاں ساریاں نو جہنم دی اگ تو بچاؤ کے مطلب ہے تساں جے نماز پڑھدے ہو تا انہاں نوں بھی آکھو کہ کیتا کرو نماز پڑھی کرو اس دے نال جہنم تو بچانا بندا نے اپنے آپ نوں بھی بچاؤ انہاں نوں بھی بچاؤ پروردگار عالم فرمائے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا حکم پیا کرے تا میں نماز دا اپنے اہل نوں بھی آکھے وَاصْطَبِرْ عَلَيْهَا تساں بھی اس تے اوتے قائم تے ثابت رہ کرو یعنی آپ بھی پڑھیا کرو تے انہاں نوں بھی آکھیا کرو اس واسطے فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر او بندیو بے حیائی کو لو بچنا چاہتے ہو منکر چیزاں کو لو بچنا چاہتے ہو ظاہری بے حیائی تو بچنا چاہتے ہو باطنی بے حیائی تو بچنا چاہتے ہو اندر بھی بے حیائی تو بچنا چاہتے ہو باجرہ کا باہر بھی بے حیائی تو بچنا چاہتے ہو اندر بھی پاک کرنا چاہتے ہو باہر بھی پاک کرنا چاہتے ہو اپنا تزکیہ کرنا چاہتے ہو تو اللہ پاک فرمائے نے ان چیزاں تو بچا منا لی شے ان حیائی دیا کمہ تو بچا منالی چیز نماز نے بندہ جڑا نماز پڑھدا ہے ایک چیزاں اس کے اندر آوے دیا نے بل حیا آوے ہے تزکیہ آوے ہے بندہ منکرات کو لو بچدا ہے بندہ جڑا بے حیائی دیا کمہ کو لو بچدا ہے اے نماز چیز ہی ہو جائیے بندے نو انہاں برائیاں کو لو بچا گندی ہے جیسے ہر بندہ چاہتا ہے میں برائی کو لو بچ بننا میں برائی کو لو بچ بننا جڑا بندہ نماز دے نیڑے نہیں آندا نماز دے قریب نہیں آندا وہ بندہ بے حیائی تو نہیں بچ سکتا اس واسطے نہیں بچ سکتا کہ تزکیہ کوئی نہیں ہوتا طہارت کوئی نہیں ہوتی ہے طہارت نہیں ہے بل غلاظت ہی غلاظت ہے تے غلاظت بے حیائی کا دوسرا نہ ہوتا ہے اس واسطے پروردگار عالم نے فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر منکر تے فحشاء کو لو بچنا چاہتے ہو تے نماز والی دولت حاصل کرو تے مسلمانوں تسی تے میں تا نکے جے کم پیچھے نماز چھوڑ دے دیا چھوٹے جے معمولی جے کم دے پیچھے نماز ویندی پئی ہے پرواہ کوئی نہیں ہوندی حالانکہ ایسی چیز پروردگار عالم قرآن مقدس فرماندے نے اے مسلماناں تے کافر
سب بنا کے کھلوتے ہو من فرمایا نماز اس حالت جنی معاف کوئی نہیں تھریشر واسطے تو معاف ہے نا فلائیں تکن لگ پہ ہو خوب گل تک کرو اس حال اللہ کے فرمایا فَلْتَكُنْ طَائِفَةٌ مِّنْهُمْ مَعَهُمْ وَلْيَأْخُذُوا حِذْرَهُمْ وَأَسْلِحَتَهُمْ فَإِذَا سَجَدُوا فَلْيَكُونُوا مِنْ وَرَائِكُمْ وَلْتَأْتِ طَائِفَةٌ أُخْرَى لَمْ يُصَلُّوا فَلْيُصَلُّوا مَعَكُمْ فرمایا اگر کفر نال جنگ ہوندی پئی نا تے صفا بڑیاں کھلوتیاں دو نماز دا وقت آ گیا اللہ پاک فرمایا ان کرو امام ایک بنا کے تے پہلی صف والے ایک رکعت پڑھو پہلی صف والے لگے بنن رکوع تے سجدے دے اندر پچھلے ہلیا اپنے کھلوتے رمن ان اٹھن تے بعد پچھلے بن کے سجدہ تے رکوع کر گنن لیکن اس حال وچ دی معافی والی صورت میں تے تسی بھی اپنے گریبان وچ منہ پما ذرا اور یقین کرو مسلمان بے شک الگ بن کے نہ سوچائے ساڈے گھراں وچ لڑائیاں تے جھگڑے تے فساد ساڈے گھراں وچ بے برکتی بے رحمتی اس دا سب تو بڑا سبب اس گھر وچ نماز دا یہ سبب نے چاہتے ہو کہ ساڈے گھراں چوں جھگڑے فساد ختم ہو ونجن اپنے گھراں نوں نماز دے نال آباد اور حقیقت نہیں تو گھر آباد ہے جس وچ نماز ہوندی وہ گھر ویران ہے جس وچ نماز کوئی نہیں ہوندی وہ چڑیلاں دا گھر بہرحال عرض میں یہ کرنا چاہتا ہے کہ پہلی چیز ہے ایمان تو بعد قرآن پڑھو نا آسان ایک سورت ہے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا اگے کے آکھیا وعملوا الصالحات لہذا اس اج دے پروگرام دی وساطت میں اپنے تمام بھائیاں کے بزرگاں کے نوجوان دوستاں کے اے 10 بستہ گزارش کرے ساں ہاتھ جوڑ کے گزارش کرے ساں کہ اساں اج اے رات دا وقت ہے اندروں اپنے اللہ نال عہد کراں کہ انشاءاللہ اج تو بعد اساں 5 وقت با جماعت نماز پڑھی کرساں آپ کو چاہیے میرے خیال حضرت بھی تشریف لے آئے ٹائم بھی پورا تھی گیا تے تساں میں کو یقین ہو گیا انشاءاللہ یہ جتنے میرے بھائی بیٹھے وہ اس وعدے تے پکے ہو سن اللہ ماں بھی عمل دی توفیق عطا فرمائے اللہ تساں بھی عمل دی توفیق عطا فرمائے ربنا تقبل